حضرات، عشرہ ذی الحج جڑا اسلامی مہینیاں دے اندروں ایک مہینہ ہے، او دے پہلے 10 دن نے۔ انہاں پہلے 10 دناں دی فضیلت، مقام، مرتبہ تسی علماء دے کولوں سن چکے ہوگے، کیونکہ ہر مسجد دا خطیب، ہر مسجد دا امام او دی کوشش ہوندی ہے کہ سال دے اندر جڑے اللہ وحدہ لا شریک دا تقرب حاصل کرن واسطے کچھ خاص مواقع ہوندے نے، انہاں دا تعارف کروایا جائے۔ میں آپ احباب دے سامنے جذبہ قربانی چند ایک الفاظ، چند ایک گزارشات پیش کرنی چاہنا۔ احباب اگے گزارش ہے، فیصلہ آبادوں چل کے تاڑے کول صرف قرآن اور حدیث سنان آئے ہیں، تسی محبت نال بس سن لینا، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ حضرات، قربانی چیز کی ہے؟ ویسے تے قربانی دا لغوی معنی، اصطلاحی معنی اے دی وسعت دے اندر بندہ جائے بڑا طویل وقت درکار ہے۔ میں بس اتنا دسنا چاہنا، بندہ اپنی جان، اپنا مال، اپنا وقت، اپنی صلاحیت، او ہر چیز جیڑی چیز دے نال اللہ وحدہ لا شریک دی رضا حاصل ہو جائے، بندہ رب دی راہ اندر خرچن واسطے تیار ہو جائے، اس شے دا نام ہے قربانی۔ قربانی صرف جانور دے گلے تے چھری چلا دینا ہی نہیں، قربانی صرف انسان پورا سال محنت کر کے مہنگا اور خوبصورت جانور لے آ کے اپنے گھر اندر انہوں بننے، بچے خوش ہون، پھر جناب یوم النحر قربانی والے دن انہوں نحر کرے، انہوں ذبح کرے، اس چیز دا نام ہی قربانی نہیں۔ یاد رکھے آجے، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم تک جننے پیغمبر آئے نے، سارے پیغمبران نے قربانیاں پیش کیتیاں نے۔ کسے نے اولاد بھی قربانی دیتی ہے، کسے نے اپنی زندگی رب دے نام وقف کر دیتی ہے، کسے نے اپنا مال پیش کیتا ہے۔ جویں جویں اللہ وحدہ لا شریک دے احکام پیغمبران تے نازل ہوئے نے، انہاں نو سمجھ آئیے رب اس طریقے نال راضی ہوئے گا، انہاں او کم کر کے ہر او قربانی دے کے اپنے رب نو راضی کر لیا۔ اج سانوں بھی اس وقت ضرورت ہے اسی اپنے رب نو راضی کریے قربانی پیش کر کے۔ قربانی کیے اور قربانی اللہ دی راہ اندر کس طرح دی دینی چاہیے؟ قرآن سننا، 4 پارہ اور پہلی آیت دا ایک ٹکڑا پڑھاں گا، او دی تھوڑی جی تفسیر بیان کر کے میں آپ احباب تو اجازت چاہواں گا۔ ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ اللہ فرما دے نے ہرگز اس وقت تک تسی نیکی نہیں پا سکو گے، نیکی حاصل نہیں کر سکو گے جنی دیر تک میری راہ اندر او چیز نہ خرچ کرو جڑی تانوں ساریاں تو زیادہ پیاری لگ دیئے، جڑی ساریاں تو زیادہ تانوں حسین لگ دیئے۔ لفظ بردا ایتھے مطلب تے معنی محدثین نے، مفسرین نے، اہل سیر نے، اہل تفاسیر نے جیڑا کیتا ہے کہ تسی اس وقت تک اللہ فرما دینے او میرے بندے او میری جنت نو حاصل نہیں کر پاو گے جنی دیر تک تسی ہر او شے میری راہ اندر قربان کرن دا جذبہ نہ رکھو جڑی تانوں سب تو زیادہ پیاری لگ دیئے، جڑی سب تو عزیز ہے۔ اے انسان، سب تو عزیز تینوں کیے
اگر پوچھا جائے ہر بندے نو، بندہ کہے گا میری جان ہے۔ یار جان کی حیثیت رکھ دیے، اگر اللہ دی راہ دے اندر ضرورت پہ جاوے اے جان بھی قربان ہو جانی چاہیے۔ اگر تیرے کو قیمتی اثاثہ تیری اولاد ہے تے اولاد بھی قربان ہو جانی چاہیے۔ دیکھو مسلمان، آدم دے دو بیٹیاں نے قربانی پیش کی تھی، ایک نے اللہ وحدہ لا شریک دی راہ دے اندر اخلاص دی بنیاد تے قربانی پیش کی تھی، قبول ہو گئی۔ مسلمانوں حضرت نوح علیہ السلام کس قدر قربانی پیش کر رہے نے، 950 سال گزر چکے نے، واس بڑا کیتا ہے، تبلیغ بڑی کیتی ہے، کوئی رائے راستے آنو تیار کوئی نہیں۔ اللہ دی طرفوں عذاب آ گیا، پانی اندر ڈوبدا جدوں بیٹا دیکھیا، رب کولوں دعا کیتی، دل نو کھچ پہ گئی۔ اللہ فرماندے نے او میرے نو اس بیٹے نو چھڈ دے، اے تیرے اندروں نہیں، تیرے تے او نے جنہ تیرے تے ایمان لے آندا ہے۔ بیٹا ضرور سی پر قربانی پیش کر دیتی، چھڈ دیتا، بہت بڑی خواہش، بہت بڑی محبت تے چھری پھیر دیتی۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام جنتی سنت نو زندہ کر دیا ہویا سی جانور ذبح کرنے آئے۔ یار اصل تے باپ اور بیٹے دی گفتگو ہے، یار اصل تے اللہ تے پیغمبر دا تعلق ہے، لیکن وہ گفتگو بھول گئی۔ بیٹے نے باپ نو کی کیا، باپ نے بیٹے نو کی کیا، اسیوں تے بھول گئے۔ او بیٹے دے گلے تے چھری کادے واسطے چلن لگی، اسیوں تے بھول گئے بیٹا قربان کیوں ہون لگا۔ سانو چھترے تے بکرے یاد رہ گئے، سانو جانور یاد رہ گئے۔ مسلمانوں پیغمبر ابراہیم علیہ السلام دی زندگی، ساری زندگی قربانیاں ہی قربانیاں نے، کتے اپنی اولاد دی قربانی دیندے نظر آ رہے نے، کتے اپنا کاروبار چھڈ دے نظر آ رہے نے، کتے اپنا علاقہ وطن چھڈ دے نظر آ رہے نے، خاندان کنبا قبیلہ چھڈ دے نظر آ رہے نے، کتے حضرت ابراہیم اپنی جان قربان کرن لئی اگ اندر چھلانگ لگا دے نظر آ رہے نے، کتے حضرت سیدنا ابراہیم جلا وطن کر دیتے گئے، اولاد اللہ نے عطا کی تھی، جنگل اندر چھڈ آئے، بیٹا چلن پھرن دے قابل ہویا، گلے تے چھری حکم الہی دے مطابق چلان لی تیار ہو گئے۔ مسلمانوں اینو کہندے نے جذبہ قربانی، جس بندے دے دل وچ جذبہ قربانی ہوئے او پھر قربانیاں پیش کرنیاں شروع کر دیندا ہے۔ اگر اللہ دے دین نو لوڑ پہ جائے مال دی تے مال بھی دیندا ہے، لوڑ پہ جائے جان دی تے جان بھی دیندا ہے، ضرورت پہ جائے اولاد دی تے اولاد بھی اللہ دی راہ دی اندر قربان کر دیندا ہے۔ جس شے دی صلاحیت دی وقت دی مسلمانوں لوڑ پوے بندہ رب دی راہ اندر خرچ کر دیندا ہے۔ جدوں اے آیت کریمہ نازل ہوئی، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ نو پڑھ کے سنائی۔ ایک صحابی حضرات مسجد نبوی دے سامنے بہت آگے کھجوراں، میرے مال اندروں مینوں ساریاں تو زیادہ پیارا اے باغ لگدا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو عرض کرن لگا، عرض کر دے اللہ دے نبی جی میں سارا باغ ہی رب دی راہ اندر دے دینا وا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے او جڑا خیبر دا قلعہ فتح ہویا سی، مسلمانوں جڑا اوتھوں حصہ ملیا سارا رب دی راہ اندر خرچ کر دیتا۔
یار اس مال دی کی حیثیت ہے، یاد رکھ قربانی کنوں کہندے نے۔ انج کر کے بدر دا میدان سجیا ہویا ہے مسلمانوں، توجہ فرمانا، نبی کریم علیہ السلام دے صحابہ نے اللہ دے نبی کریم علیہ السلام دے ساتھیاں دیاں صفاں بنیاں نے، سامنے دشمن دیاں صفاں بنیاں نے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او مسلمانوں توجہ فرمایا جے جنگ جاری ہے، جنگ زور و شور تے وے، کئی مرتبہ بیٹا نظراں دے سامنے آیا۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ دی دلی خواہش ہے میرا بیٹا گستاخ ہے، میں دی گردن اتار دیا، لیکن وار نہ چل سکیا، دور دور رہا، لیکن بیٹے دی کوشش سی میں باپ نو قتل کر دیواں۔ مسلمانوں توجہ فرما دے جانا ہے، لیکن پھر دل وچ گل آئی پھر بھی میرا باپ ہے، مینوں کیوں قتل کراں؟ بعد دی اندر جدوں چند سالاں دے بعد ملاقات ہوئی، بیٹا کہندا ہے ابا جان دل وچ تے گلاں بڑیاں آئیاں، کدے دل وچ گل آئی میں قتل کر دیاں، پھر میں آکھیا باپ میں چھڑ دیاں، لیکن حضرت صدیق اکبر کہن لگے او پتری جے تو میرے قریب ایک واری بھی میرے وار دے نیچے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا، میں تینوں نبی دا دشمن سمجھ کے تیری گردن اتار دیندا۔ اے قربانی مسلمانوں، اے قربانی، جذبہ قربانی، دین دی خاطر سب کچھ قربان ہے۔ حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ سامنے سکے ماموں آ گئے، نبی دی محبت اندر محبتاں ماموں دیاں قربان کر دیتیاں، آس بن حشام ماموں دی گردن اتار دیتی۔ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نبی دے صحابہ دے اندر جذبہ قربانی، ہر شے دی قربانی پیش کر رہے نے، اپنی خواہشاں دی قربانی، اپنی محبتاں دی قربانی، اپنی اولاد دی قربانی، اپنے مال دی قربانی، اپنی صلاحیت دی قربانی، اپنے وقت دی قربانی۔ صلح حدیبیہ یاد ہو مسلمانوں، اللہ دے نبی کریم علیہ السلام نے سفیر بنا کے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو مکے بھیجے آئے۔ مکے والے انو جا کے پیارے عثمان نے آکھیا او مکے والے او اللہ دے نبی آئے نے، تشریف لے آئے نے، حدیبیہ دے مقام تے نے، عمرے دی نیت لے کے آئے نے، جنگ لڑن نہیں آئے۔ او مکے والے او تسی عمرہ کر لین دیو۔ سونے نبی کریم علیہ السلام دی دلی خواہش عمرہ کرنا ہے، عمرہ کر لین دیو۔ آکھن لگے عثمان ساڑے چاچے دا پتر ہے، تو ساڑا پتریر بھی لگنا ہے، اے عثمان تو عمرہ کر، طواف کر، زمزم پی، لیکن اسی محمد نو ایتھے نہیں آن دینا صلی اللہ علیہ وسلم۔ حضرت عثمان کہندے نے بیت اللہ اللہ دا گھر ہے، بڑی عظمت ہے، بڑی فضیلت بڑا مقام ہے، لیکن میں عثمان کون ہننا جس بیت اللہ دا طواف جنی دیر تک محمد نہیں کرنگے میں عثمان کیویں کرانگا؟ اے قربانی ہے، اپنی خواہش نو قربان کر دیتا۔ حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ باپ ابو طالب فوت ہو گیا ہے، میت بوئے تے پئیے، نبی کریم علیہ السلام دے دروازے تے چلے گئے، حضور میرا باپ ضرور ہے لیکن حکم تسی کرنا ہے، میں او دے بارے کی کراں؟ تجہید و تکفین دا حکم تسی دینا ہے۔ باپ نو بعد اندر نبی نو پہلے رکھیا، حضرت ابو عبیدہ ابن الجراح امت امین قرار دیتے گئے۔ نبی کریم علیہ السلام دے صحابی نے مسلمانوں توجہ فرمایا جے، کہندے نے کئی مرتبہ میریاں نظراں دے سامنے میرا باپ آیا ہے، میں معاف کر دینا، میں چھڑ دینا، شاید انہوں توبہ دی توفیق
तौफीक मिल जावे, तौबा कर लवे, जहन्नम तो बच जावे, लेकिन बाप दुश्मन वल्लों है, मैं मुहम्मद करीम अलैहिस्सलाम दे साथियां चों है, लेकिन बाप मैनू माफ करन नूं तैयार नहीं, तलवारां ले ले के सामने आंदा है, वार करदा है। अचानक मेरे सामने आया, मैं आखिया यार बाप ते है वे, लेकिन नबी दा दुश्मन है, नबी दा दुश्मन है, गर्दन तन तो जुदा कर दी। मुसलमानों आए कुर्बानी दा जज्बा, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी इताअत कीती, मुहब्बत मुकम्मल नभाई, वफादारी कीती, गमखार बन के सब कुछ कुर्बान कर देता है। हजरत सैयदना उमैर रदी अल्लाह ताला अन्हु, मुसलमानों तवज्जो फरमांदे जाना है, मुसअब बिन उमैर इन्हां दे भाई उज़ैर जरा तवज्जो फरमाना, गिरफ्तार हो गए ओहद दे मैदान दे अंदर, भाई कोलों दी लंघे। हजरत मुसअब बिन उमैर कहन लगे जड़ा बन रहा सी ना सहाबी, कहंदे इनू घुट के बन्नी रस्सियां नाल, इंदी मां बड़ी अमीर ही तेनू छुड़ा लेगी, इंदी मां बड़ी अमीर इनू छुड़ा लेगी, इनू घुट के बन्नी। भाई कहन लगा तू मेरा सक्का भरा है, तेनू गल जचदी जिहड़ी कहन दिया कि इनू घुट के बन्नी। कहन लगे मेरा भाई तू नहीं, मेरा भाई वो है जिहड़ा मेरा ईमान दा भाई है। अपने भाई भी कुर्बान कर दिते, जाना कुर्बान होइयां, भैनां ने वीर कुर्बान कीते, ओह दा मैदान है। हजरत सैयदना अमीर हमजा रदी अल्लाह ताला अन्हु नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे चचा लगदे ने। मुसलमानों तवज्जो फरमाया जे, हजरत सैयदना अमीर हमजा रदी अल्लाह ताला अन्हु दे जिस्म दा मुसला कर दिता गया है। मुसले तो मुराद जिस्म नू कट दिता गया है, आजाद टुकड़े कीते, पैरां दियां उंगलियां, हत्थां दियां उंगलियां, नक भी कटिया, कन भी कटे, अखां भी कट दित्तियां। मुसअब बिन उमैर रज़ी अल्लाह ताला अन्हु भी शहीद हो गए ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे यारों 70 यार ओहद दे मैदान दे अंदर, जिन्हां दे अज़ाब बिखरे पे ने, जिन्हां दियां बोटियां बिखरियां पईयां ने, जिन्हां दा खून बिखरिया पिया है। अमीर हमजा भी शहीद हो गए। सैयदना अमीर हमजा रज़ी अल्लाह ताला अन्हु दी सगी बहन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी फूफी जान हजरत सैयदा सफैया रज़ी अल्लाह ताला अन्हा आईयां, अपने बेटे जुबैर नू भेजिया, जुबैर मेरे बेटे जा नबी पाक कोलों इजाजत लेके आ कि ताड़ी फूफी जान आईयां ने, मेरी अम्मी जान आईयां ने, आके वीर दा दीदार करना चाहदियां ने। आखिरी मरतबा वीर अमीर हमजा नू देखनिया चाहदियां ने। नबी करीम फरमांदे ने जुबैर यार तू जानदा है बीबियां दे दिल थोड़े हुंदे ने, औरतां दे दिल थोड़े हुंदे ने। अपने वीर अमीर हमजा दे जिस्म दा हाल देखेगी किते टाई मार के रोवन ना लग पवे। मुसलमानों तवज्जो फरमाया जे, क्योंकि पैना नहीं बर्दाश्त कर दियां, वीरां नू जख्म आवन, पैना नहीं बर्दाश्त कर दियां, वीरां नू दर्द होवे, वीरां नू कांटे जिन्नी भी कोई किसी किस्म दी तकलीफ होवे। हजरत सैयदना जुबैर वापस जाके कहने लगे अम्मी जान अल्लाह दे नबी फरमा रहे ने तुसां अगे नहीं आना, क्योंकि बीबियां दे दिल थोड़े हुंदे ने, किते परेशान ना हो जावो। मैं तैनू दसन दे आवां मामू अमीर हमदा शहीद हो चुके ने, तुसीं इत्थों ही वापस चलियां जाओ। हजरत सैयदा सफैया कहन लगियां जुबैर जा जाके नबी पाक अलैहिस्सलाम नू दस दे, जाके नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू मेरा पैगाम दे दे। ताड़ी फूफी जान सफैया कह रही ने कि मैं उन्हां औरतां चों औरत नहीं, जहालत दे जमाने दे अंदर जड़ियां वीरां दे दर्द वे के वावेले कर दियां सन। तुसां जो साडी तरबियत कीती है, असी ते कुर्बानियां देन वाले लोग, वीर रब दी रामदर कुर्बान हो गया ते की होया, नबी पाक ने इजाजत दे दी है। ओ लोगो तवज्जो फरमाया जे, ओह दा मैदान है इंज करके खून बिखरे आए, पैन अपने वीर दा दीदार करन आ रही है।
ओहद मैदान दे अंदर हजरत सुफैया रदी अल्लाह ताला अन्हा जदों तशरीफ ले आईयां ने इंज करके अपने वीर दा हुलिया वेखिया जिस्म दे टुकड़े टुकड़े होए ने खून ही खून है लथपथ खून दे अंदर जिस्म हो चुके आए ए नहीं आखिया हाय मैं मर गई मेरे वीर नूं की होया बल्कि अल्लाह दा शुक्र अदा कीता कहन लगी ओ मेरे अमीर हमजा कल क़यामत वाला दिन होएगा भैना अपने शुहदा वीरां दे सर लैके आन गियां अल्लाह दे दरबार दे अंदर के मालिका ए मेरा वीर शहीद हो गया सी मैं वाहद सफैया अमीर हमजा दी बहन जिहड़ी अमीर हमजा दे जिस्म दे टुकड़े झोली विच पा के लैके आवांगी आखांगी मालिका ए मेरा वीर अमीर हमजा है इनू कबूल फरमा ले मुसलमानों भैनां ने कुर्बानियां दित्तियां यार तुसां की ख्याल कर लिया इस्लाम एवें ही इत्थों तक पहुंच गया है और मुसलमानों ए शजर इस्लाम दरख्त इस्लाम खूबसूरत पौधा है एदियां बुनियादां विच नबी दे यारां दा खून है एदियां जड़ां विच नबी दे प्यारियां दा खून है सब तो पहला खून इस्लाम दियां बुनियादां दे अंदर तवज्जो फरमाया जे मक्कातुल मुकरमा दे अंदर सब तो पहली शहीदा हजरत सैयदा सुमैया रदी अल्लाह ताला अन्हा जिन्हां दे जिस्म दे दो टोटे कर दिते गए किस वजह तो क्या उन्हां किसे दे पैसे देने सी क्या जायदाद देनी सी क्या उन्हां कोई कब्जा कीता सी इस्लाम दी बेटी पहली शहीदा सैयदा सुमैया सिर्फ इस जुर्म दी पादाश दे अंदर के उन्हां पढ़िया सी ला इलाहा इल्लल्लाह ए कलमा पढ़िया सी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह इस कलमे दी बुनियाद ते मारा पईयां खून दे दिता हत्ता कि अबू जाल आ गया मक्के दा चौके लोग जमा हो गए ने जुर्म किए मुसलमान जुर्म किए कलमा पढ़िया एक पैर नाल एक ऊंट बनया दूजे पैर नाल दूजा ऊंट बनया इंज करके दोनों तरफ चला के मुसलमानों दरमियान दे अंदर शर्मगाते नौजुबिल्ला नेजा मार के जिस्म दे दो टोटे कर दिते ए अबू जाल ओ अबू जाल जड़ा अपने मिस्टणियां नू नाल लेके आले यासर नू शहीद करने वाला है यार इस्लाम वास्ते कुर्बानियां बिलाल प्यारे दी चरबी दी कुर्बानी है लोग पूछदे सन बिलाल तेरी कमर ते टोए का दे ने तेरी कमर ते गड़े कादे ने बिलाल दस दे सन उमैया मैनू अग ते लटा देंदा सी अग तो मैनू उठांदा नहीं सी मेरी चरबी पिघल पिघल के अग भस्म हो जांदी सी ए कुर्बानियां ने ए कुर्बानी है मुसलमानों एक बकरा ज़िबा करके जान छुट जाएगी इस्लाम अपने मनन वालियां कोलों कुर्बानियां मंगदा है और नौजवानों अल्लाह ने सलाहियत दित्तियां ने कुर्बानियां पेश करो अपने ज़हन दिलो दिमाग के नाल सोच समझ के चलो दीन की खिदमत करो इस्लाम के गलबे वास्ते खड़े हो जाओ वक्त दियो रब दी राह दे अंदर इबादत भी करो नेकियां कमाओ नाल नाल जज्बा एक कुर्बानी बहुत बड़ा अमल और बहुत बड़ी इबादत है नबी पाक दे सहाबा ने कुर्बानियां पेश कीतियां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा दे शागिर्दां ने कुर्बानियां पेश कीतियां अहमद बिन हंबल रहमहुल्लाह दीन वास्ते किस कदर उन्हां कुर्बानियां पेश कीतियां ने और मुसलमानों मार मार के जल्लाद थक जांदा सी अहमद बिन हंबल दी कमर दियां हड्डियां नजर आन लग पैंदियां सी अहमद बिन हंबल रहमहुल्लाह नू जेल अंदर बंद कर दिता गया उन्होंने अपनी तरफों मार दिता मका दिता लेकिन जदों अहमद बिन हंबल दा जनादा होया
جنادے دے اندر 3 لاکھ دے مجمع اندر لوگ سن. پتہ لگ گیا وقت دے حکمراناں نو, پتہ لگ گیا وقت دے فرعوناں نو اصل قربانیاں دین والے اے لوگ نے. او لوگو خون بہ جاندا ہے لیکن اس خون دی وجہ تو انقلاب آندے نے, اس خون دی وجہ تو, اس قربانی دی وجہ تو, اس جذبے دی وجہ تو اللہ تعالیٰ پھر رنگ لا دیندے نے. او کس قدر علماء نے قربانیاں دیتیاں. او جدو انگریز نے برے صغیر تے حکومت کیتی ہے, تتے پانیاں دی سزا دے کے انگریز نے 1 لاکھ علماء نو لٹکا دیتا, پھانسی دے پھنڈیاں تے قربان کر دیتے. علماء کرام نے اپنے آپ نو رب دی راہ اندر کٹ گئے لیکن اللہ دے دین دے نال غداری نہیں کیتی, وفاداری دا ثبوت پیش کیتا ہے. اسی طرح او میرے ویرو, او میرے جوانوں, او میرے بزرگوں, شروع دن تو لے کے آدم علیہ السلام تو لے کے میرے کول وقت ہوئے ایک پیغمبر دی قربانی دی میں گل سناواں, قرآن اندروں آیات سناواں. حضرات حق اور باطل دا مقابلہ ہے, باطل دے مقابلے دے اندر حق والیاں نے قربانیاں پیش کیتیاں نے. قربانی کیے, اگر مار کھانی پئی مار کھا لئی, خون پیش کر دیتا, گردن کٹا لئی, جان دے دیتی, اولاد دے دیتی, مال پیش کر دیتا, وقت دیتا, صلاحیتاں خرچ کر دیتیاں, لیکن اس رب دی رضا تو پیچھے نہیں ہٹے. نبی محمد علیہ السلام دی وفاداری تو پیچھے نہیں ہٹے. حرمت رسول دی خاطر, حرمت قرآن دی خاطر, حرمت دین دی خاطر, عظمت دین دی خاطر اور دنیا دی اندر اسلام نو غالب کرن دی خاطر لوگ قربانیاں دین تو پیچھے نہیں ہٹے. گریس نے کیتا. اج بھی ساری دنیا دے کافر مل کے اے چاہندے نے اے قربانیاں دین والے مسلمان انہاں دا نام و نشان نہ رہے, نام و نشان مٹ جائے. اور میں نو دسو ایمانداری نال کی جرم ہے حافظ محمد سعید دا جنوں 1 سال تو زیادہ دن ہو گئے نے, انہوں سلاسے پابند کر دیتا گیا ہے, جیل اندر بند کر دیتا گیا ہے. کی جرم ہے جناب حافظ عبدالسلام مفسر قرآن دا جنوں ہاتھ کڑیاں لا کے عدالت دے اندر پیش کر دیتا جاندا ہے اور جج سوچدا ہے میں کی پوچھاں. او کی جرم ہے پروفیسر عبد الرحمن مکی دا اور دیگر علماء کرام دا بزرگاں دا جرم اے یہ او چاہتے نے اللہ دی دین, اللہ دی زمین دی اوپروں نظام کفر ختم ہو جائے, رب دا دین غالب آ جائے. اور جتھے کشمیر دی اندر مسلماناں تے طرح طرح دا ظلم ہو رہا ہے, ایتھے 2 دن لاک ڈاؤن ہو جائے, اسی جناب تاجر برادری اور سارے ہی لوگ شور کر دیندے نے. او کشمیر اندر 1 سال ہو گیا ہے, اے 5 اگست نو پورا سال ہو جانا ہے. لاک ڈاؤن ہے, بیڑا غرق ہو گیا ہے, مارکیٹاں دا سکول بند نے, مسجداں بند نے. کئی سال ہو گئے مسجداں چ مٹی جم گئی, جالے لگ گئے, اذان نہ ہو سکی, نماز نہ ہو سکی. آپا جی آسیہ اندرابی جڑی خواتین دی ایک لیڈر ہے بہت بڑی, دختران ملت, او دا کی قصور ہے؟ 3 دن پہلے انہوں تہاڑ جیل دے اندر, اور جیل دی او وارڈ جڑی سزا یافتہ وارڈ ہے جتے سخت سزاواں مل دیاں نے, اوتھے بند کر دیتا گیا ہے. انہاں دے خامد نو 20 سال ہو گئے نے جیل دے اندر ہے, انہاں دیاں بیٹیاں جیل دے اندر نے, علی گیلانی جیل دے اندر ہے, مسرت علم بٹ 20 سال ہو گئے نے, او نوجوان دی جوانی لنگ گئی ہے جیل دے اندر. کس واسطے؟ انہاں پڑھیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ. لیکن یاد رکھیا جے انہاں نو پتہ ہے پاکستان دا نام لینا کشمیر چ ایڈا وڈا جرم ہے. جڑا پاکستان دا نعرہ لائے گا انہاں گورنمنٹ دی طرفوں اجازت ہے گولی مار دیو, جڑا پرچم اٹھائے گا انہوں گولی مار دیو, سیدھی گولی مار دیو. لیکن پاکستان دا پرچم بھی اٹھاندے نے, نعرہ بھی لگاندے نے. جدوں فوت ہوندے نے مرن لگے اے بھی کہندے نے ساڈی قبر تے پاکستانی پرچم کھڑا کر دیا جے اور کفن کی دیا جے پاکستانی پرچم. اینی محبت ہے. کیوں محبت ہے؟ لا الہ الا اللہ دی وجہ تو محبت ہے. میرے ویرو, میرے دوستو, میرے بزرگو, اسی تہاڈے کول چندہ لین نہیں آئے, فنڈ لین نہیں آئے.
اسی یہ گزارش کرن واسطے آئے ہاں اج کشمیر دے مظلوم مسلماناں واسطے کھڑے ہو جاؤ، اپنے اندر جذبہ قربانی پیش کرو، اپنے اندر پیدا کرو جذبہ قربانی، اور اس جذبے نو پیش کرو امت دے سامنے، اپنی اصلاح کرو، اے بے راہ روی تو بچ جاؤ، اپنی خواہشات نو قربان کر دیو، اپنی محبتاں نو قربان کر دیو، اے شیطانی ٹولیاں تو، اے جدید دنیا تو، اے نیٹ تو، فحاشیاں تو، اوریانیاں تو اپنے جواناں نو اپنے بچیاں نو بچاؤ، انہاں نو اللہ دے دین وال لے کے آؤ، انہاں نو دین اسلام دے مجاہد بناؤ، انہاں نو دین دے دائی بناؤ، دین دے عالم بناؤ، تسی دنیا تو ٹر جاؤ گے، قبر وچ پیاں بھی تانوں اجر ملدا رہے گا۔ حضرات جگہ جگہ تے جذبہ خدمت پیدا کر دیو، انشاءاللہ دنیا کفر نو صرف ایسے چیز دی تکلیف ہے، اور اسی یہی تکلیف انہاں نو دینی ہے جنی دیر تک وہ اسلام دشمنی اندر اترے رہن گے۔ آئے دن پیارے وطن ملک پاکستان دیاں سرحداں دے اوپر بمباری کر رہے نے، اور مسلمانوں ہندوستان جدا کوئی مذہب نہیں، جڑے گاں دے پجاری گائے دی شرمگاہ نو خدا سمجھ دے نے، جڑے چوہیاں نو خدا سمجھ دے نے، جڑے گوبر تے پیشاب نو نعوذ باللہ خدا سمجھ دے نے، سمجھ دے سب کچھ بنانے والیاں آئی چیزاں نے، اتنی گری ہوئی اور گھٹیا قوم، اسی انہاں دے سامنے کدے نہیں جھک سکدے، اسی کٹ جاواں گے۔ ساڈے ویراں نے، ساڈے جواناں نے، ساڈے بیٹیاں نے قربانیاں پیش کیتیاں نے، اور جب تک کشمیر دے مسلماناں تے ظلم نہیں رکے گا، جب تک ہندوستان دے مسلماناں تے ظلم نہیں رکے گا، اس وقت تک انشاءاللہ اسی قربانیاں پیش کردے رہاں گے۔ اور اسی وہ لوگ جڑے اپنے دین دی دفاع دی خاطر اپنی جان دی پرواہ نہیں کر دے۔ اے بابری مسجد نو شہید کر کے ہندوستان نے 5 اگست نو مودی جڑا اتھوں دا وزیر اعظم ہے، بے وقوف اور احمق، انہیں 5 اگست نو تے رام مندر دی تعمیر او دی سنگے بنیاد رکھنی ہے۔ اور مسلمانوں اسی بھی اپنے حکمراناں نو مطالبہ کرنے ہاں، اسلام آباد جڑے سرکاری خرچے تے تسی مندر بنا رہے ہو، اس مندر دی جگہ تے تسی بھی 5 اگست نو او اگر بابری مسجد گرا کے رام مندر بنا رہے نے، تسی اس مندر دی جگہ تے بابری مسجد دی سنگ بنیاد رکھو۔ کیوں جی سارے اس واسطے تیار ہو؟ سارا نو یہ پسند ہے مطالبہ؟ او مسلمانوں کھڑے ہو جاؤ، کھڑے ہونے دا وقت آ گیا ہے، لیکن یاد رکھے آجے کسے کلمہ گو مسلمان نہ لڑائی نہیں کرنی، کسے بریلوی ہے بریلوی ہے جی، یا دیوبندی ہے جی، اہل حدیث ہے جی، فلانا ہے، اور نہ میرے ویرو اونوں وقت نہیں رہ گئے، ہن وقت لا الہ الا اللہ دی بنیاد تے ساریاں نو کٹھے ہون دا، اکٹھے ہو کے اللہ دے دشمن دے سامنے کھڑے ہو جاؤ۔ اللہ بلا رہے نے میداناں دے اندر، رب پکار رہے نکلو میداناں دے اندر، میرے دشمناں دے سامنے کھڑے ہو جاؤ۔ اگر تسی کھڑے ہو جاؤ گے اللہ فرماندے نے کامیاب ہو جاؤ گے، ورنہ میرے کول ایسیاں ہور بھی بڑیاں مخلوقاں نے جنہ کولوں میں رب کم لے سکنا۔ اس واسطے جذبہ خدمت پیدا کرو، ہمدردی ملنساری جگہ جگہ تے ہر گلی محلے دے اندر سوسائٹیاں قائم کر دیو، خدمت کمیٹیاں قائم کر دیو، محلے چ کو غریب کو پریشان ہے سارے مل کے او دی غمخاری واسطے جمع ہو جاؤ، او دے درد دے اندر شامل ہو جاؤ، او دے خوشی اور غمی دے اندر شریک ہو جاؤ۔ جگہ جگہ تے لوگاں دی جڑے لوگ اپنے آپ نو اپنے قدماں تے کھڑیاں نہیں کر سکدے انہاں دا سہارا بن جاؤ، انشاءاللہ ساڈا رب راضی ہو جائے گا۔ اور میرے ویرو آئی قربانی ہے، کسے واسطے اپنی محبت پیش کر دینا، کسے واسطے اپنا وقت پیش کر دینا، کسے واسطے جناب او دی مدد کرنے واسطے اپنا مال پیش کر دینا، اپنی جان پیش کر دینا، اپنی اولاد پیش کر دینا، کسی دے نال ٹر پینا اون دا مسئلہ حل کروا دینا، آئی قربانی ہے۔ اور کلا بکرے دے گلے تے چھری پھرن دا نام قربانی نہیں۔ قربانی دا مطلب ہے ہر او کام جس وجہ تو اللہ دی رضا ثابت ہوندی ہے او تسی کر گزرو، اس شے دا نام قربانی ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔